سائیں، کسے فرد بشر دا مان وی آں، کسے فرد بشر دا مان وی آں، کسے لٹے ہوئے بشر دی چیک آں۔ واہ واہ، واہ واہ۔ دوہڑے توجہ چاہساں بھائی۔ کسے فرد بشر دا مان وی آں۔ اچھا چلو تاڑی نہ مارو، اک واری ہتھ کھلا کرو جیہڑے جیہڑے سندے بیٹھے نیں۔ بڑی مہربانی اے، تاں وت بیشک ہن تاڑی نہ ماریا، ہن مینوں پتہ سارے سندے بیٹھے۔ سائیں، بڑی مہربانی سائیں۔ کسے فرد بشر دا، ایتھے سجوکیاں والے بندے آئے ہن، او کتھے نیں؟ مہربانی سائیں۔ اصل وچ نا مینوں تاں مڑ پرتی کے ویکھنا پوندا۔ شکر اے میری عاقب والی کنی نہیں اے۔ کسے فرد بشر دا مان وی آں۔ دوہڑے تے توجہ۔ کسے فرد بشر دا مان وی آں، کسے لٹے ہوئے بشر دی چیک آں۔ میری جے تائیں قاسم زندگی اے، میں سجناں دی تصدیق۔ واہ واہ واہ۔ میری جے تائیں قاسم زندگی اے، میں سنگتاں دی تصدیق آں۔ او میرے پھٹے ہوئے سنگتی ورھیاں توں تہاڈی رکھدا اجن اڈیک آں۔ اوئے میری غربت ویکھ کے بھج گئے آئے اور ہٹا ہن میں ٹھیک۔ ہن میں ٹھیک آں۔ واہ واہ واہ۔ مہربانی سائیں۔ میری غربت ویکھ کے بھج گئے آئے اور ہٹ آؤ، ہن میں ٹھیک آں۔ اور بڑی مہربانی حضور۔ میں نوکری دینا سائیں۔ بڑی مہربانی۔ سائیں، شعر مکرر دی فرمائش اے کہ کسے فرد بشر دا مان وی آں، کسے لٹے ہوئے بشر دی چیک آں۔ میری جے تائیں قاسم زندگی اے، میں سنگتاں دی تصدیق آں۔ اور میرے پھٹے ہوئے سنگتی ورھیاں توں تہاڈی رکھدا اجن اڈیک آں۔ اوئے میری غربت ویکھ کے بھج گئے آئے، اوراں ہٹ آؤ۔ واہ واہ واہ۔ ہن میں ٹھیک آں۔ اوراں ہٹ آؤ، ہن میں ٹھیک آں۔ اک شعر آکھے پیا آندا ہئی، ہاں پھڑک پیا نوں جاگ ہو گئی۔ مینوں وی اک شعر یاد آ گیا، تے شعر دا جواب تاں نہیں اے، لیکن انجے کیویں مینوں یاد آ گیا، فولڈر کھل گیا۔ آکھے بھرا تیری نذر شعر اے کہ ہک اجڑے بشر دا حال سنائیں۔ واہ واہ۔ جینوں سکھ دی لبھدی جا کوئی نہ۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جا کوئی نہ۔ او جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان تے ہا۔ واہ واہ واہ۔ او سجن جہان تے ہا کوئی نہ۔ جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان تے ہا کوئی نہ۔ تے جیویں رلیا کھلیا آن کے ملیا۔ واہ واہ۔ توجہ چاہساں، جیویں رلیا کھلیا آن کے ملیا، او منظر دسن دی واہ کوئی نہ۔ میرے ہاں تے قاسم سر رکھ کے ٹھڈا ساہ بھرے اس، مڑ ساہ کوئی نہ۔ مڑ ساہ کوئی نہ۔ آہا۔ میرے ہاں تے قاسم سر رکھ کے ٹھڈا ساہ بھرے اس، مڑ ساہ کوئی نہ۔ دو دوست نا نماشی ہک دوئے نال رس پئے، ہک رس کے گھر وگ گیا، دوآ دھمی سانجرے نا اوندے مگرے لگا گیا۔ جس ویلے مگر گیا نا تے اس بوہا کھولیا۔ ایتھے ہک نویں شے تہانوں وکھاونی، حالانکہ بندے الامے دیندے نیں، ہیڈے الامے سارے ہوندے نیں۔ جاں اس بوہا کھولیا نا تے اس نوں آکھیا کی اے؟ آندا، نماشی رس جو پئے ہاسے، منیون یاد کوئی نہ آیا۔ واہ واہ واہ۔ ملک امجد کھوکھر صاحب، توجہ۔ نماشی رس جو پئے ہاسے، منیون یاد کوئی نہ آیا، مگر بھجنا تے پیراں وچ ولیون یاد کوئی نہ آیا۔ چلو وعدہ تاں جیندا ہا، میں قاسم پچھ کے ونجنا اے، اسے شہر اچ میرے پاروں بھنڈیون یاد کوئی نہ۔ بھنڈیون یاد کوئی نہ آیا۔ چاچو ملک فدا حسین صاحب۔ چلو وعدہ تاں جیندا ہا، میں قاسم پچھ کے ونجنا اے، اسے پاروں۔ اور اتھائیں مینوں فولڈر اس پاسے کھل گیا، میں ویکھ کے پڑھدا کوئی نہ۔ دو دوست ناراض ہن۔ انہاں دی امجد بھرا ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ واہ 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 واہ۔ انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ جیندے ساہ مکے نا سائیں، اوندی میت چا کے اسے دی گلی چ ٹپ پائے۔ اس میت چوں ہک آواز، میں تہانوں شعر سنائینا۔ آندا، رکھو میت جناب دی چوکھٹ تے، او دسو ہر کے توڑ آ گئے آں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ او تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ۔ اسی مر کے توڑ آ گئے ہیں۔ کھوکھر خاندان توجہ، شکریہ ملک دل محمد صاحب، ملک عمران صاحب، ملک عرفان صاحب، ڈاکٹر ملک فاروق صاحب، ملک امجد حسین صاحب۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے ہیں۔ ملک، تیری قسم آئی جیندیاں نہیں ملنا۔ اور نال ہی میں تہاڈی فوراً فرمائش پوری، بھائی ملک امجد حسین کھوکھر صاحب، ملک فدا حسین۔ سائیں، تیریاں گلاں میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں۔ واہ واہ۔ تسی اتنے بندے تاں دس سکدے ہو، فاروقیہ چ مشاعرہ بندے کیویں سندے؟ تسی تاں انجے سنو۔ سائیں، تیریاں گلاں میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں کیتیاں کر کجھ مٹھیاں گلاں۔ واہ واہ۔ جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ وت وی کم نہ۔ اور ہنجواں نال لڑا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسن آصف۔ واہ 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 واہ۔ تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پئے ویسن، گلاں کیتیاں گل پئے ویسن۔ گل پئے ویسن۔ تے انہاں گل اچ قاسم پھس ونجنا۔ مڑ پھس کے آکھنا خیر اے۔ خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے۔ خیر اے۔ تے اساں نال رقیب دے لڑ پونا۔ ہن کے؟ انہاں رس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے ہیں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ زوردار تاڑی ہونی چاہیے جی، زوردار۔ واہ، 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 واہ۔ انہاں ہس کے آکھنا خیر اے۔ استاد قاسم علی کلومانا صاحب، ماشاءاللہ۔ شکریہ ملک امجد کھوکھر صاحب، چاچو ملک فدا حسین صاحب، ملک رمضان صاحب، ماشاءاللہ۔ سائیں، جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ واہ واہ۔ جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ او جداں ڈاڈھیاں نال نہ لڑ سکیے، باہیں کسن دا فائدہ ہی کوئی نہیں۔ تے مینوں قاسم توں مجبور نہ کر۔ واہ واہ۔ دھنگی رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ او توں جو دکھ دی گل تے ہس پونا ہے، تینوں دسن دا فائدہ ہی دسن دا فائدہ ہی کوئی نہیں۔ شکریہ چاچو حاجی ملک سرفراز صاحب۔ سائیں، توں جو دکھ دی گل تے ہس پونا ہے۔ میں سنائی نا بھائی، نوکری دینا۔ اچھا، اک شعر کہ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا۔ حق بندا ہے۔ واہ، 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 واہ۔ چاچو ملک فدا صاحب، توجہ۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا ہے۔ واہ واہ۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے، حق بندا ہے۔ حق بندا ہے۔ تے بندہ ایہو جیہا قاسم دھرتی تے واہ واہ۔ ودا راٹھ سدیوے، حق بندا ہے۔ حق بندا ہے۔ او جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اونوں مار گھتیوے، حق بندا ہے۔ واہ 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 واہ۔ کیا کہنے! ہر غیرت مند بندے دی نذر میں شعر کیتا ہے، تاڑی مریسو۔ زوردار تاڑی ہونی چاہیے جی، زوردار۔ شکریہ سیال شریف والے معزز مہماناں نوں خوش آمدید، ملک نصراللہ صاحب، ملک فاروق صاحب، بڑی مہربانی۔ ملک ممتاز صاحب، حافظ سجاد صاحب، حافظ نعیم صاحب، حوصلہ افزائی دے شکر گزار۔ مہربانی صاحب۔ شکریہ جی۔ سائیں۔ حافظ ریاض صاحب، شکریہ۔ دو دوہڑے سناؤں گا، لیکن رن مریداں توں معذرت نال۔ واہ، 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 واہ۔ ایہہ ساریاں توں معذرت ہے جی۔ میں ویکھ نہیں لینے ہن۔ دو دوہڑے رن مریداں توں معذرت نال۔ سائیں، جداں ظرف دی ترکڑی چ لالچ دا۔